جدید لبو لہجے دے شاعر نوجوان نسل دے نمائندہ شاعر سادہ مان سادہ فخر تھوڑیاں بھرپور تالیاں دے وچ میں ملتمساں جناب مومن مولائی صاحب وہ آمین اور احباب کو اپنیاں کلام نال معزوز کاشی دا حکم ایک ڈوڑے دا میں اس ڈوڑے تو شروع کرے نا الگ رہے تو ساں میرے نال رالا سو پچھلے بندے سارے جناب امجد سمٹ صاحب غلام باز صاحب جتنے شورا سامنے موجود ہیں جاب عمران خان بلوچ صاحب عمر فروق بھائی کاتب بھائی سارے گلجاز گن کے کاشی کو ایک تاڑو سنو تو میں ایک ڈوڑا شروع کاشی دا حکم ہے بے ڈوڑے سے تو شروع کرنے تک وہ آج کل شوق ہے یاریاں دے جن جت جت ملتا ہے جان دا میں تیکو آج کل شوق ان یاریاں دے جن جت جت ملدے جان دا میں چپ کر کے نہیں نہ پچھلے دوستی نال شامل تھی سن دوات ڈوڑا مکمل تھی سن تاکہ ماحول بن بنے والا جڑے شاعر موجود ہیں معتبر شاعر انہوں کو سن جی اتے تھی کھڑا اچھا میں بات تیکو آج کل شوق ان یاریاں دے جن جت جت ملدے جان دا میں جڑی سیٹی تے ساہ نہیں گندا جڑی چوک تے ہل دے جان دا میں اساں بھولے ہیں پر پاگل نئے جائیں ٹھاٹ تے ٹھل دے جان دا میں کو مومن کھل کھل نہ وندلا جڑی گال تے کھل دے جان دا میں کو مومن کھل کھل نہ وندلا جڑی گال تے کھل دے جان دا میں مہربانی سے میں کو مومن کھل کھل نہ وندلا جڑی گال تے کھل دے جان دا میں ای پھوک تے چولہے نہیں دکھڑے سارے ہاں کو دکھڑی آلے سن یہ امجدی نظر ڈوڑے ای پھوک تے چولہے نہیں دکھڑے سارے ہاں کو دکھڑی آلے سن کیویں پھول تے بھا یکجا تھی سن کیویں شہر کو راہ دریا لے سن کیویں پھول تے بھا یکجا تھی سن کیویں شہر کو راہ دریا لے سن جندے پیر دی سکے پانی کو ہوندی انگلی بھا کو بھا لے سن جڑے میسج کر کے تھک پوندے نو ہاتھ کل روٹیاں کیا لے سن جڑے میسج کر کے تھک پوندن او ہاتھ کل روٹیاں کیا لے سن اور تیری گل گل کل ہچ گل گئی ہے ساری صورت ہچ کل دی گل نہیں آئی آج کل آدھیں کل کل ہوندے کل دیون پل دا پل نہیں آئی ساکو بھال کل ہو کی کل دی ہے تیرے میل دی کل آج ول نہیں آئی تیری مومن کل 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 دے وچ سارے کل تھی گئن تیری کل نہیں آئی تیری مومن کل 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 دے وچ سارے کل تھی گئن تیری کل نہیں آئی اور منہ مال دے باکر وال دو ہند توڑے چھم چھم بدلا وسا ہے تیرے ہاتھی سکے سوٹی کو لا بیروں تھالک رسا ہے اور ہے پیل دی کو ہر کڑکی وچ ہر گھنگرو گل بے چسا ہے جڑے نلکے تے کل مال پلائیو نلکا واتا اتسا ہے جڑے نلکے تے کل مال پلائی او نلکا واتش تسا ہے اور ہے موکھ مکدے مکدی نکھ تیرے وال دے وکدے ہیں تیرے پیر تے بوسے چھاپ کھڑاؤں تیری سینت سواروں سکدے ہیں اور تیرے جوڑ یا لوڑ دے نہ مومن تیری جتیاں چاون نکدے ہیں نوے یار بڑے دا نوکر رکھ تیرے مال دے چھیڑو ٹکدے ہیں نوے یار بنے دا نوکر رکھ تیرے مال دے چھڑو ٹکدے ہیں ناسم مست ہے محضی مستی ویچے مر پئی مستی نہیں چھٹ دی نہیں چھٹدا مست مزاج اپنا کئی ہیلے ہستی نہیں چھٹ دی ہے عادت سر تئی نال ساڑے ہے تخت یا پستی نہیں چھٹ دی چھٹ ویسی دنیا پر مومن سا تو حسن پرستی نہیں چھٹ دی چھٹ ویسی دنیا پر مومن ساتھ حسن پرستی نہیں چھٹ دی چھٹ ویسی دنیا پر مومن ساتھ حسن پرستی نہیں چھٹ دی اور ان دی نکلی نکچ نتھ پاتی ان دی مسک دی مونج سبالی ہے ان دی نکلی نکچ نتھ پاتی ان دی مسک دی مونج سبالی ہے ان دی مندری ہاں کو مندری گئی ان دی لالی اکھ دی لالی ہے اور سارے پیر پا بند پازیب کیتے ہائی بھول جو بھولی بھالی ہے جنی وقت مومن بھی گئے ہے کوئی بنگا بیچن والی ہے
جنی وقت مومن بھی گئے ہیں کوئی ونگا ویچن والی ہے اور آج وقت جو نہیں تاؤں ہر پاسوں ان چٹا دھکا لگ دے جی میں تھک گئے ہیں ایسا سیت کنوں سادہ سیت بھی دھکا لگ دے جائیں لگ دے ناؤ کچھ ساد مارے وہ حقا بکا لگ دے بلے وقت ہر کوئی آکسی کل سارا مومن سکا لگ دے بلے وقت ہر کوئی آکسی کل سارا مومن سکا لگ دے اور جے نا بھاندا ان بھاندا کر رن بھاندی شاید در کیوں دے دن کیوں ول ول دے دن ہر ہک بے در پل پل ہر شاید در کیوں دے دن اور دل آدھے گال کوئی باقی ہے نتا سانگ ترٹ گئے در کیوں دے دن جے رس گئی مومن گال دسا تیرے فوٹو میں در کیوں دے دن جے رس گئی مومن گال دسا تیری فوٹو میں در کیوں دے دن اور تیری جھمدی والی تیری ظلف کالی تیرے لب دی لالی تیری چال چالی ازل تو نرالی ابالی ابالی ایویں میں موالی دی ہے کھل سنبھالی جی میں کوئی خیالی دھمالی مرے دے اخیری بھمالی جی میں کوئی خیالی دھمالی مرے دے اخیری بھمالی تیری ونگ دے رنگاں کو پینگا تو منگا تیری پیل چھڑ کے ہلن ہاں دے مڑ کے تیرا کھلا سینہ نجاتی سفینہ عجب کوئی خزینہ جی میں کوئی مزوری بچیں دے درینہ دیہاتی دی سترے یا غالب دے مصرے ایک کھل دے ٹھکارے یا پھول یا انگارے پلک دے کنارے کھلے ہوئے سپارے لک لک کے کھلنا کھلا کے نہ ملنا اے دودھ رنگے ڈنڈا دے وچ بے کے چتنا رتے لب شرابی کہ تو سگدی ہے یہ ہندا مزاجی دودھ رنگے ڈنڈا دے وچ بے کے چتنا رتے لب شرابی کتھوں سگدی ہے یہ ہندا مزاجی ایک کمر ہے پتلی یا پتلی ہے نکلی ہے شرمالیاں گالی یا شمالیاں جھالی بھمیں سمبے سمرے تے بھل سن کے بھمرے بدن دے ابھاراں کنوں جندڑی واراں میں ہک وار واراں میں جند اپنی ماراں ولا جند سماراں تیرے کولوں واراں ایویں میں گزاراں صدیاں نبھاراں ہزاراں ایک گردن تے دل لے یا گستاخ دل لے سیدھالیاں چھلیاں یا کوفہ دیا گلیاں بدن دے ابھاراں کنوں جندڑی واراں مہک وار واراں میں جند اپنی ماراں ولا جند سواراں تیرے کولوں واراں ایویں میں گزاراں صدیاں نبھاراں ہزاراں ایک گردن تے دل لے یا گستاخ دل لے اس سیدھالیاں چھلیاں یا کوفہ دیا گلیاں کدی فجری فجری جے پیرے تے نظری جو کوئی شے مکین ہے تو میڈی جبین ہے اے لیلہ دی جھاتی یا زلفچ پیشانی خدا حور دی کوئی بڑائی ہے نشانی میں کئی وار جاگاں ایویں لگ دے خواباں تو بہرا کے بھاگاں دے وچاں دی پئیے میں کئی وار بھلاں زلیخا دا خواب ہے یا گھر دی مہاڑی تو تولا دی بھائی میں کئی وار بھلاں میں کئی وار بھلاں زلیخا دا خواب ہے یا گھر دی مہاڑی تو تولاں دی پئیے اور چٹیاں زلفاں جھکیاں پلکاں بڑھڑا چیتا کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے کچے مون دی ٹیکی لگ کے جھک کے ڈٹھم رتی آکچ پیلی شارٹچ ماضی ذہن کو ملدا بیٹھے کالج دی کنٹین تے بہ کے میرا بچپن کھلدا بیٹھے کالج دی کنٹین تے بہ کے میرا بچپن کھلدا بیٹھے نیلا بوچن دے کے ساوی چاہ دی لمبی سرکی بھار کے غالب دا دیوان کھلے دے وقت ٹھپ دے دے ڈانل سگریٹ دا ایک لمبا سوٹا لا کے دھواں واج لوڑ چھڑے دے کئی باری کنگا لے دے نیلا بوچن تھوڑا گیڑ تو باہر تھی دے بچپن اپنے سر دے وچ چاٹ مرے دے حقل دے دے چیتے رل دے مل دے ویندن ذہن کوال بھمالی دیویں چاچا مٹھو وہی ایک چاہ دی پیالی دیویں بھرپور تعلیم مرے سو بھائی مومن مولائی واسطے کمال کلام پیش کریں دے پہنے اور تھواکو بھی التماس ہے کہ حوصلہ افزائی کرے سو تالیاں دی صورت داد دی صورت یا پیساں دی صورت ٹھیک ہے تساں حوصلہ افزائی وہ آن دیا جیڑی تو سارے مزاج بن دو تو حوصلہ افزائی کرو نہیں تو چپ کر کے سنو جی میں مزاج بن دے یار سنو کوئی ضروری نہیں کاشے بہرحال امیر عاقب دی محبت دینے واسطے تاڑی مارو میں آخری نازل پڑھ دوں
عمران خان بلوچ سے حکم دے ایک نظم میں پڑھ رہا پیان تو سارا سنی ہوئی لیکن بلا چکے نہ حکم ہے آپ کو کل خواب وچ ڈٹھم اپنے اونچے تھلے دی ایک چونٹ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہڈیاں میور پیندا کھڑا کتن ہڈیاں پیندا کھڑا ہر کتا ایک ہڈی کھاندے پوچھل مار کے میرے پیراں دے وچ ڈھاندے کونکاں مار کے میرے ناں دے گاون گاندے جلے چھپا خالی تھیندے کتے میکو بھونکن لگ دن میرے کپڑے پاڑ کے میتھو گوٹیاں مگدن اج تعبیر دے سامن والے بڑھڑے بابے میری کانڈ کو تھپکی دے کے کھل کے آکھے بچڑا کتے کتے ہوندن نسلہ جانن کولو پہلے ہڈیاں نہ ورتائیاں کرو یاریاں سوچ کے لائیاں کرو میں کو یاد ہے میری تلی تے سکے رکھ کے کھل دی ہے تے اکثر ہو سکولوں ولدے سینے لا کے ملتی ہے میں کو یاد ہے میری تلی تے سکے رکھ کے کھل دی ہے تے اکثر ہو سکولوں ولدے سینے لا کے ملتی ہے میں نکڑا ہاں مو نیگے رہائی میرے نکڑے جے بستے چوں میرے میلے جے چولے چوں کدی کندھلی کدی تاکاں دے پچھو نپ کے ملدی ہے میری گلہاں چ چھکے ہو میرے ہونٹاں تے پپی کر کے کھلدی ہے تے آہدی ہے جو ڈر ڈر کے نہ ملا کر متا نظرہ ونے مویا نہ کھلا کر تے آہدی ہے جو ڈر ڈر کے نہ ملا کر متا نظرہ ونے مویا نہ کھلا کر انکو آکھو میرا بستا تیرے سکے میرے بچپن تیریاں گالی سنے گل گے انکو آکھو میرے والاں دے وچ چاندی کھنڈر گئیے مگر آج بھی بھلن تے دل نوی آندی انکو آکھو میں کو ہن کھل نوی آندی انکو آکھو میں کو ہن کھل نوی آندی اور کل بکر گھوڑا چوک دے وچ ایک ہوٹل نال چبارے تے ایک مورت بین کریں دی ہے کھڑی واہ دے نال علیں دی ہے اے تھل دی واہ جھولے دے میرے ہاں کو ڈھیر ابائن پہ میری تلیاں وچ تڑپائن پہ میں تڑیاں کھول کے باندھی ہاں تیری تانگ تگیں دی راندھی ہاں میں کو مالک شاید وسار دیتے میں کو ماں پیو جا کے بھول گئے ہن میرے حال تے شیشہ روندا ہے میرے ہوٹھ تے سرخی کھل دی ہے میرے جسم غلاظت پی گئی ہے میرے شوق غریبی کھا گئی ہے میں 4 صحیفے چھان دیدن میری کئی صورت وچ صورت نہیں میرے کئی آیت وچ قصہ نہیں میرے کئی مخلوق وچ حصہ نہیں کل بکر گھوڑا چوک دے وچ ایک ہوٹل نال چبارے تے ایک مورت وین کریں دی ہے کھڑی واہ دے نال علیں دی ہے اے تھل دی واہ جھولے دے میرے ہاں کو ڈھیر ابائن پہ میری تلیاں وچ تڑپائن پہ میں تڑیاں کھول کے باندھی ہاں تیری تانگ تگیں دی راندھی ہاں میں کو مالک شاید وسار دیتے میں کو ماں پیو جا کے بھول گئے ہن میرے حال تے شیشہ روندا ہے میرے ہوٹھ تے سرخی کھل دی ہے میرا جسم غلاظت پی گئی ہے میرے شوق غریبی کھا گئی ہے میں 4 صحیفے چھان دیتن میری کئی صورت وچ صورت نہیں میرے کئی آیت وچ قصہ نہیں میرے کئی مخلوق وچ حصہ نہیں تیرے حاجی سارے دے گدم تیرے پاک نمازی دے گدم تیرے خاص معزز دے گدم جنی میل کچیل لکیندے ہوئے میرے ہاں تے نیل چھپی گئے ہیں میرے دان گواہی تھی گئے ہیں میرے ہاں تے نیل چھپی گئے ہیں میرے دان گواہی تھی گئے ہیں کری جے کر تو اسمان ونجے یزدان دے در تیں پہنچ ونجے مری دو گالیوں کو آنکھیں چاہ تیرے گھر دیاں شوق دیواراں ہن مخلوق دیواراں کھان دیئے تیری روٹی عزتاں کھان دیئے تیری بھوک شلواراں کھان دیئے کری جے کر تو اسمان ونجے یزدان دے در تیں پہنچ ونجے مری دو گالیوں کو آنکھیں چاہ تیرے گھر دیاں شوق دیواراں ہن مخلوق دیواراں کھان دیئے تیری روٹی عزتاں کھان دیئے تیری بھوک شلواراں کھان دیئے اور لاہور تو ولدیاں گڈیاں دے جڑا ہارن سن دے رو پوندے کہیں کوچ دے اگلے شیشے تے جڑا بکھر پڑ دے رو پوندے لاہور تو ولدیاں گڈیاں دے جڑا ہارن سن دے رو پوندے کہیں کوچ دے اگلے شیشے تے جڑا بکھر پڑ دے رو پوندے یہ نظم میں کاشی نو ڈیڈیکیٹ کرنا پیا انہاں دی نظر ابن مزدور لاہور تو ولدیاں گڈیاں دے جڑا ہارن سن دے رو پوندے کہیں کوچ دے اگلے شیشے تے جڑا بکھر پڑ دے رو پوندے جڑا کھل کھل ڈھاندا ہے یاراں وچ جڑا گاون گاندے یاراں وچ اد رات کو ماں دے بکسے چوں کوئی فوٹو چیندے رو پوندے اے مل دے مالک کیا جانے نو لوگ منجا کیوں پیندے جنے نکڑی بھین دی یاد آوے سو آپ کو دہ دے شیشے وچ
مل دے مالک کیا جانے نو لوگچ منجا کیوں پیندے جرے نکڑی بھین دی یاد آوے سو آپ کو دہ دے شیشے وچ کری سگریٹ لا کے کونے تے بے کندھا نال علیندا ہے کری واہ نال جھڑے لیندا ہے کندھ نال مخاطب تھی آد ہے سن گل بابا ناراض تنی ونج رس کے ستے قبراں وچ بھلا پیو کوئی رسدن پتراں تو سن گل بابا ناراض تنی ون روس کے ستے قبراں وچ بھلا پیو کوئی رسدن پتراں تو اچھا سن بابا ایک گال دسیں جڑا وستے میہ وچ ایک واری میں مسجد چھوڑن گیا وے تیری جیب وچ اینک ٹرٹ گئی ائی میں تروڑی ہے جڑی گاں دی گانی گل گئی ایو میں چاہیے ائی ون گھنگرو لے ہم سائیکل کو نہیں بولدا بابا دیکھ ماں تو گال دسا جڑے گھر دے لمے نلکے تے میں بوٹے لے ہن ٹھیک کھڑن جڑا آیا ہمارے چار کبوتر ہوندے ہن ہن ڈھیر ہوسن ہن کتلے ہن بیا رونق ٹھیک ہے وستی دی نیٹ ہن بھی لگ دے ملکاں دا سچ شادی تھئیے لیلا دی ہاں نال سرانا لا کے نیتی وین کریندا سموے دے میرے مالک تیرے ہاتھ کمب دے میرے مالک تیرا ہاں لاندا تو کون نل ویندوں دے تھا میں کری چھیں بھینی دا ویر ہونو تیری بڈھڑی جئی ایک ماں ہوندی پردیس بنیندوں پچھدا میں مزدور رویندوں دے تھا سن گل بابا ناراض تے نہیں ونج رس کے ستے قبراں وچ بھلا پیو کوئی رسدن پتراں تو اچھا سن بابا ایک گال دسیں جڑے وستے میہ وچ ایک واری میں مسجد چھوڑن گیا وے تیری جیب وچ اینک ٹرٹ گئی ائی میں تروڑی ہے جڑی گاں دی گانی گل گئی ایو میں چاہیے ائی ون گھنگرو لے ہم سائیکل کو نہیں بولدا بابا دیکھ ماں تو گال دسا تیرے گھر دے لمے نلکے تے میں بوٹے لے ہن ٹھیک کھڑن جڑا آیا ہمارے چار کبوتر ہوندے ہن ہن ڈھیر ہوسن ہن کتلے ہن بیا رونق ٹھیک ہے وستی دی نیٹ ہن بھی لگ دے ملکاں دا سچ شادی تھئیے لیلا دی ہاں نال سرانا لا کے نیتی وین کریندا سموے دے میرے مالک تیرے ہاتھ کمب دے میرے مالک تیرا ہاں لاندا تو کون نل ویندوں دے تھا میں کری چھیں بھینی دا ویر ہونا تیری بڈھڑی جئی ایک ماں ہوندی پردیس بنیندوں پچھدا میں مزدور رویندوں دے تھا میں ایک نظم آخری مختصر جی قبر تے دولاں دی کاڑ باڑے شہر چ مرداں دی دھاڑ دھاڑے میہاں دے اگو پہ بینا وگدن نبی نے رستہ ودے دی کھیندن سجا کے ویٹھاں ولا کے کھل دن تے ڈورے ڈنڈوں تے داد دیندن دو چار حاجی دلہوں بیٹھن چھ سچ تہجدی دی بھاروں بیٹھن اندر دی بدبو تے عطر لا کے بدن دے لاگے آباد اندر لکا چھپا کے عقیق پا کے محراب لا کے شیطان منبر تے آہدا بیٹھے کروڑ لعنت ہزار لعنت شیطان تے بے شمار لعنت کروڑ لعنت ہزار لعنت شیطان تے بے شمار لعنت اور جویں کہ جنگ دے لہو لہو تھی کہ لاندھے اجڑے اخیری فوجی دی لہو چ لتڑی پھٹی پوشاک چ خون ابلدے اج تئیں میں نحیف نینا چ دیر ٹرٹ کے ضعیف دامن دے وچ دفن تھن جویں دیہاتی تریم تے دے رواٹ چ کوئی جوان جنازہ باہر نکل دے اور میں تے ساری زندگی تے کوئی انجھے بال دے وانگو ڈٹھے دولے نہ کاظم میں تے ساری زندگی تے کوئی انجھے بال دے وانگو ڈٹھے جیڑا ماں کو دیکھنا چاہندے لیکن اودی آنکھیں کوئی کراہی رکشے چ بیٹھی الہڑ پچھو سکوٹر بھجا کے تھکیں تو بہ کے سوچیں جو تیرے ہوا دے نال رشتے کراہی رکشے چ بیٹھی الہڑ پچھو سکوٹر بھجا کے تھکیں تو بہ کے سوچیں جو تیرے ہوا دے نال رشتے کراہی ہوٹل وچوں نکل دے ہوئے پیو تے دھی بارے بدگمانی تو سوچ ہٹی فطور چھٹی کراہی مجلس جلوس دے وچ کہیں دی دھیاں دے لوک کے دے دے شرم آوی ضمیر کھاوی کراہی دھڑکن بحال تھیوی کراہی شہوت شعور دیوی کراہی اکھڑے ہوئے سانس سنبھلنی یا ہوش ولنی تو بہ کے سوچیں تو نہیں سوچیندا جو تینیاں رگاں دے وچ بھرے ہوئے غلیظ مادے تے تے کو اتنا دیوانہ کیتا ہے نماز وچ بھی تے ہوا جائی کو نشانہ کیتا ہے کراہی بہ کے سوچیں تو نہیں سوچیندا جو میرے سینے تے لگیاں قبراں چ کتنے تے ورگے مردہ مرداں دا رزق پلدن تے سانس سنبھلدن تے میری تخلیق کیتے پسلی دتی ہے جیڑی بہشت دے وچ میں کو تے لگ دے تو پسلی ودا گلیندے تو میرے سینے کو کیوں کھلیندے
تو میرے سینے کو کیوں پھلے دے؟ تو نہیں سوچیندا جو تیریاں رگاں دے وچ بھرے ہوئے غلیظ مادے تے کو اتنا دیوانہ کیتے، نماز وچ بھی تے ہوا جئی کو نشانہ کیتے۔ کداہی ہوا تو گھن کے زہرا تے اپنے سوہنے سلوک کی دیکھیں تے میری مریم ملوک کی دیکھیں۔ کداہی حابیل بن کے بدنام کر گھنن کولو رج ونجے، یا کداہی پلے دے روح وچ سب چھوڑ کے کلے بھج ونجے، یا کداہی کعبے چ حوراں گولن تو اک ونجے، یا سب پیراں تلے لتاڑن تو تھک ونجے تے کھلو کے دیکھیں۔ جو تیری زندگی دی پہلی پاؤں تے کو میری سرشت لبسی، پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی۔ پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی۔ ای تیری کنھی غلیظ ازل تو پلید سوچاں دے پارو زندگی دے 4 ڈیہ تائیں بہشت تینل فقط گزارا بھی نہیں چکیتا۔ کوئی یہ دی میل آئی تیری آنکھیں خدا تے کو ڈسن گوارا بھی نہیں چکیتا۔ اور ایک بھئی ناظمین ریلیٹڈ نواتت کہ شاید اسمان تے پتھر مگن، یا کوئی سجدہ پتھر تھی گے، رب دے گھر چ ہاتھی وڑ گن، پکڑو کیوں نہیں لتے؟ شاید اسمان تے پتھر مگن، یا کوئی سجدہ پتھر تھی گے، رب دے گھر چ ہاتھی وڑ گن، پکڑو کیوں نہیں لتے؟ کتلی تسیاں ہرنیاں خالی برتن چایا شینہ دی آنکھ چ پڑ ویندیاں ہن، کتلی مورتاں کہیں ابلیس دی امت تھی کہ گٹراں دے وچ لڑ ویندیاں ہن، کتلے آدم جنم گاہیں تو پہلے مقتل گاہیں ویندن، کئی واری معصوم فرشتے ہوس نگر دیاں راہیں ویندن، کئی واری قابیل کو رومن آندا ہو سی، کئی اکلیماں جائیاں ہاں اللہ کے رو رو ملدا ہو سی، کئی واری اسمان تے بہ کے لوط نبی بھی کھلدا ہو سی۔